کملی والے لجپال نبی دی بارگاہ حاضر ہو گیا تو آکھن لگا کملی والے انصاف کریا جے تسی عدل والے نبی ہو صحابہ بیٹھے میرے نبی نے فرمایا کدی دا انصاف چاہنا ہے آکھن لگا کملی والے کمائی میں کر کے لے آنا محنت کر کے بارش گرمی سردی میں چیل کے آنا تے کمائی میرا باپ لے لیندہ ہے مزدوری میری محنت میرا باپ لے لیندہ ہے کملی والیا میرے باپ نو طلب کر کے تو انہوں منع کرو میری کمائی کیوں لے لیندے میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم نے فرمایا ادھے باپ نو کون جاندہ ہے ایک صحابی کھلو گے کملی والیا میں جاننا ہوں بڑا ہی چنگا بابا ہے فرمایا جاؤ نو بلا کے لے آؤ صحابی رسول نے جدو جا کے آکھیا نا کملی والے کریم نبی پہ تنو بلاندے نے آج توڑا تو میرا عمرے دا ٹکٹ نکل آوے تو اسی خوشی دنال مچل جاندے ہیں کہ میں نے بلاوا آگئے تو جنہوں سچی مچی سونا آپ ہی بلا لگے میرا ایمان کے اندر بابا سرکار دے بوئے وال کر کے مو کر کہہ رہا ہوئے گا صدا و صدا روے تیرا تہارا یا رسول اللہ صدا و صدا اس دوارے نو رب نے آباد ہی رکھنا ہے جتے 70,000 ملائک شام نو تو 70,000 فرشتے سویری آندے نے آؤ تسی پڑھ لو تاکہ وہ دا صدقہ تو اڈے میرے گھر بھی آباد ہو جان صدا و صدا روے تیرا تہارا یا رسول اللہ صدا و صدا روے تیرا تہارا رسول اللہ جتھے ہوتا غریبانا گزارا یا بابا نے جو سنیا ملیا نا کہ کملی والے تنو بلا رہے بابا چھڑی تے اسات لاٹھی ٹیکدات ہاتھ کمبی جا رہے تیز تیز قدمی ٹوریا کہ میں نے سونے نے بلایا ہے جدو کملی والے لجپال نبی دی بارگاہ آ رہے نا تو رستے دے بھی صحابی نے دسیا کہ تیرے پتر نے تیری شکایت کیتی ہے جدو بابے نے گلہ سنی ہے نا تو بابے نے فی البدی چونکہ عربی بڑے فصیح اللسان نے فی البدی کلام شعر لکھے حضرت جی فی البدی شعر اپنے دل وچ سوچی نا تو لکھی جا رہا جدو کملی والے دے پہنچے نا بارگاہ سرکار دی دست بوسی کی تھی قدم بوسی کر کے نا بارگاہ رسالت دا ادب دا تقاضا دوزانو ہو کے بابا بہ گئے کملی والے کریم نبی فرمان لگیا بیٹا اے نوجوان تیرا کی لگدا ہے بابا کہنے لگا کملی والیا اے میری کل کائنات میری جن تے میری جان میرا پتر ہے اے میری ساری زندگی دی اکھاں دی ٹھنڈک تے رونق ہے کملی والے کریم نبی فرمان لگے اے تیری شکایت لے کے آیا ہے لیکن یہ دی شکایت میں بعد ہی دا انکواری کرنا وا سن لواں گا پہلے مینوں شعر سنا جڑا تو رستے وچ آندے اپنے دل وچ لکھ کے لے آئے نے بابے دیاں چیخاں نکل گئیاں کہنے لگا کملی والیا او شعر دے جو میرے اپنے کناں نے نہیں سنے میں اپنی زبان سے بھی نہیں لیا ہے کملی والیا پہلے مندا سا اور ہور یقین پختہ ہو گیا ہے کیونکہ جڑا نبی دلان دیا کلہ سن سکتا ہے اور فرش تے بیٹھ کے عرش دیا بھی سن سکتا ہے سرکار نے فرمایا ذرا بابا سنا وہ پتر دے بارے جڑے تو شعر لکھ کے لے آئے نے کلمہ پڑھنے والے بابا کہنے لگا بابے دا پورا کلام میرے کل موجود ہے وہ دا مفہوم عرض کر دینا عرض کیتی کملی والا جدو میری شادی ہو گئی اللہ دی بارگاہ بھی دعا منگی ربا میں نے پتر عطا کر نیک پتر عطا کر کیونکہ رومی کشمیر نے ترجمہ کیتا اے پترہ دی محبت ہون دی ہے کہ جڑا ہر نبی ہر ولی تے پتر دی خواہش ہر باپ ہی کرتا ہے کیونکہ رومی کشمیر فرماندے نے سکھ پترا دی یارو ڈاٹی ہوندی تے آکھن لوگ سیانے اے میوہ نبیاں بھی منگیا تے کر کر عذر بہانے رب حبلی من الصالحین
عرض کیتی کملی والیا دعا منگی ربا میں پتر عطا کر جڑا میری اکھاں نو ٹھنڈک دے میرے دلاں نو سکون دے رب نے میری دعا نو قبول کیتا اے میرے گھر آ گیا کملی والا جدو پیدا ہویا نا پتر میرا تو میری دنیا آباد ہو گئی کملی والے کریم نبی میں ایدے واسطے ایدے آسانیاں واسطے ہور محنت شروع کر لئی میرے ہتھاں وچ چھالے پے جانے کملی والے لجپال نبی میں محنت مزدوری کر کے شام نو اینو سینے نال لا لینا اے مدینے دے سارے پہاڑ گواہ نے اپنے مونڈیاں تے اٹھا کے اینو مدینے دے پہاڑاں دی سیر کرانی کملی والیا میں تھکیا ہاریا کرانا تے جدوں اے بیمار ہو جاوے اے تے مرن تو خوف دی وجہ تو میں ایدے نال جاگدا رہنا میں اینو دے واسطے دوائی دا انتظام کردہ کملی والیا ہون جدوے جوان ہو رہا میں بڑھیر ہو رہا میرے بال سفید ہو رہے ایتے بال کالے ہو رہے میریاں ہڈیاں کمزور ہو رہی ہیں ایتیاں ہڈیاں مضبوط ہو رہی ہیں ایتے تے جوانی دی بہار آ گئی میرے تے بڑے پہ دی خزاں آ گئی کملی والیا میرا مال کھا کے میری کمائی کھا کے جوان آن والا آج میں نوی تانے دے جا رہا کملی والے نے فرمایا ایک کہہ رہا میرا سارا مال دولت میرا باپ ہی لے لیندہ ہے اور بابے دیاں چیخاں نکل گئیاں سچکیاں بند گئیاں نالے بابا روئی جاوے نالے کہنے لگا کملی والیا اپنے واسطے کچھ نہیں رکھیا جو کیتا ایدے واسطے کیتا میں ایدے مال نو کرنے کیے اور میرے ہاتھ کم دینے ہیں میری کم کردن بڑے پہ دی وجہ تو کم دیئے زوف تے کمزوری دی وجہ تو کملی والیا میں تے تیری حدیث تے عمل کرنا میں سنے ہیں جدو پیٹیاں کاراون انہوں نے خالی نہ پیجیا جائے میں انہوں نے دین واسطے ایدے کولو چند پیسے لے کے ایدیاں پھوپیاں نو دے دینا ایدیاں پیڑا نو دے کے جدو سر تے ہاتھ پھیر کے پیجنا وہ پڑیاں ہی دعاواں دے کے جاندیاں نے صحابہ بھی رو رہے کملی والے لجپال نبی دی آنکھاں بھی اشکبار ہو گئیاں تے کملی والے دی بارگاہ وچ بابا کہنے لگا سونیا سونیا باپ نے اولاد تو لینا ہی کی ہوندہ ہے کملی والیا میں نے ادھر مال دی لوڑ کوئی نہیں نہ میں ادھر تو علاوہ ادھر کو لینا ہوں سرکار تو جہاں نے فرمایا سنوے نبی دی بارگاہ وچ آ کے انصاف منگن والیا محمد مصطفیٰ دا فیصلہ سن دا جا ظفر بھائی کے تشریف لے آؤ توجہ میرے والا ہے سر کے آگے آگے ماشاء استادہ دا مرتبہ ہے گرامی لو مرتبہ دا توجہ میرے وال میں باپ دی عظمت تو سنان لگا آج تسی تے میں چند روپے دے کے آج باپ نو آج میں سمجھئے کہ باپ دا حق ادا کر دیتا سنو میرے نبی نے فرمایا محمد مصطفیٰ تو انصاف منگن والے سن محمد مصطفیٰ دا انصاف جدو سرکار نے بابے دی بھی ساری گل سن لئی او دی بھی سن لئی میرے نبی نے فرمایا انتا و مالکا لے ابی فرمایا جس طرح تو اپنے باپ دے میں تیرا سارے دا سارا مال تیرا سب کچھ تیرے باپ دی ملکیت ہے فرمایا جو کچھ لیا میں باپ دے قدمہ چ رکھیا کر تے پھر باپ کو منگیا کر رب بھی تینوں دے گا تے رب دا رسول بھی تیرے تو راضی ہوئے گا